बिस्मिल्लाह रहमान रहीम, अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। हाइल बच्चा इकोनॉमिक्स लेक्चरर स्टाफ पर खिदमत के हाजिर दे मुहतरम उद्दीन अवड़ान दे मुंगा फर्स्ट चैप्टर कड़े द मनी एंड बैंकिंग सब्जेक्ट उस नोबत द द्वेम चैप्टर दे पद्वेम चैप्टर द मनी एंड बैंकिंग सब्जेक्ट के बा मुंग द नेचर एंड फंक्शंस ऑफ मनी वायु आया द मनी नेचर से शे दे और फंक्शन से शे दी नौड़ान दे दी ना मंग बाय दो पेजन चु वट इज़ मनी वन अवल मंग त पकार दी चे मनी वो पेजन मनी चिश्ता वेले शी राजई दे दी स्लाइड ना बाद मंग सर द मनी मीनिंग दे द मीनिंग ऑफ मनी मनी इज़ द सेट ऑफ एसेट्स इन द इकोनॉमी दैट पीपल रेगुलरली यूज टू बाय गुड्स एंड सर्विसेज फ्राम अदर्स पैसे पर इकतसाद के दशतमान यू सेट दे चे खलक प्रे मुनज़म डबल द नूर खलको सकतो के और खिदमतों पे प्लोरी ये तमंग तशे वैले शू दे तमंग मनी वैले शू मनी मंग बल तैल्यू चीज मनी इज अ सेट ऑफ एसेट्स दश तमन यू सेट दे पा इकतसाद के चे खलक द नूर खलको सखा पा आगे बांधे पंप पैसों बांधे या पमनी बांधे अजनास और खिदमत प्लोरी ये तमंग मनी वैले शू उस डेढ़ खलक मुंग नदा पुख्तने कहे चे सर मनी खोचे कम दे मंग वाय द करेंसी द मनी द या कॉइन्स द मनी द मंग वर्ते ची यस उस बेदा से पुख्ता ने कहे आगे रिलेटेड तशे च नियर मनी मसलन आगे हुए चे सर व्हाट इज ट्रेजरी बिल व्हाट इज सेविंग बॉन्ड व्हाट इज गवर्नमेंट सिक्योरिटी नो आगे तो हम मंग तासो तासो जिंदगी जकोमा एक्सप्लेनेशन दर कोमा डिफाइन कोमा इधर था नो मनी तशे दे मनी दशता मनयो यो सेट दे पा इकतसाद के चे खलक द नूर खलको सख पागे बने अजनास और खिदमात सकड़ी प्लोरी दे तमंगा मनी वेले शु देन बाद मंग सरा मनी हो पुई गु छे यो सेट दश तमान यो दे खलक पागे बने अजनास और खिदमात प्लोरी द नूर खलको सख उस दे के दे मनी एंड नियर मनी कता सु दीज क्यू गुरे मनी एंड नियर मनी These assets, usmanga I'm going to define you near money, right? So near money, these assets which can be easily and quickly transferred into money without loss in value are called money. Us near money hage assets tavele shi hage sets dashta manayo setun set tavele shi which can easily pa asanay toga pa asana toga and quickly au pa zar ट्रांसफ़र इंतकाल की गई इन टू मनी मनी ता इंतकाल की गई तम से वैले शू नियर मनी वैले शू हागा एसेट्स या हागश तमन चप आसाना और पर जर इंतकाली की चिश्ता मनी ता इंतकाली गई विदाउट लुद इन वैल्यू और कर्ल मनी चे अग पला वैल्यू दला सवर न के मतलब अर्जख्त कम नशी सर अगर मर्जख्त कम नशी द ट्रेजरी बिल याद दी नियर मनी ऑफ एग्जाम्पल हम दरको मसलन दल तलीकल ही दी एग्जाम्पल एग्जाम्पल चिकम दे मंग सरा अवलन है ट्रेजरी बिल ले गवर्नमेंट सिक्योरिटी एंड सेविंग बॉन्ड दे उस ट्रेजरी बिल चिश्ता वेले शी तासु दे तक वक्की दे ट्रेजरी बिल दे ट्रेजरी बिल तय बल नो मखली टी बिल नो टी बिल चिश्ता वेले शी इज़ द शॉर्ट टर्म डेट इंस्ट्रूमेंट द यो शॉर्ट टर्म डेट इंस्ट्रूमेंट दे मतलब द द्रे सवा पिंदश पे तो रजो ना कम मीन लेस देन वन ईयर यो कर्ज दे यो आला द कर्जुदा राइट यो आला द चिशदा यो कर्जुदा चप डिस्काउंट वैल्यू सर चुकी खर्च की खर्च ही और बेड़ते चल रीपरचेज कई न फेस वैल्यू बांधे कई दे मेच्योरिटी ड्यूरेशन चिकम दे 364 डेज दे सुम दे 364 डेज 364 डेज मीन लेस देन वन ईयर राइट द सेंट्रल गवर्नमेंट चिकम दे या द अफगानिस्तान बैंक बैंक मरकजी चिकम दे ट्रेजरी बिल च कई द इशू कई बैंक मरकजी कला खर्च त जरूरत लड़ी मतलब वर्ल्ड इकोनॉमी की मनी सप्लाई रिड्यूस की या चिकम दे कर्ज अगस्तल होता छे लड़ी ज़रूरत लड़ी नो पता वह के चिकम दे से इशू की ट्रेजरी बिल इशू की ट्रेजरी बिल तो इशू के सेंट्रल गवर्नमेंट चिकम दे मरकजी दौलत चिकम दे या द अफगानिस्तान बैंक या मरकजी बैंक बमंगोर तो वही आगे से कई इशू कही है नो माता तो हुए ट्रेजरी बिल से कई एग्जाम्पल तय गो रही उस यो बिल ले आगे फेस वैल्यू सुमरा द आगे फेस वैल्यू द 100 राइट 100 face value da
او دا مونږ باندې ګورنمنت په څو خرڅي مثلا 95 باندې یا په 92 زبې په 90 په 90 روپۍ یا په 90 افغانۍ په مونږ باندې خرڅ کړو د څو ورځو د پاره دا چې کوم دی 91 ډیز د پاره رائټ دا ډیوریشن میچورټی ډیوریشن به زه تاسو ته ښایم اوس د ټریژری بل دی د دې فیس ویلیو لکه سل افغانۍ دی پس د سل افغانو د پاسه لیکلی دی سل نو دې ته مونږ فیس ویلیو وایو او دغه ټریژری بل یا ټی بل چې کوم دی په دې لیکلی سل افغانۍ رائټ نو دا اوس مونږ ګورنمنټ نه چې کله اخلو نو ګورنمنټ ته به مونږ پیسې ورکو نو دغه بل چې تنالو دا مونږ په 100 تنالو دا تنه مونږ په 90 والو په 90 افغانۍ د دې څخه مونږ واغد تومره ورځو دپاره د 91 ډیز دپاره نو چې 91 ډیز دپاره مونږ واغست کله چې 91 ډیز پوره شوې نو ګورنمنټ ته مونږ دا ټریژری بل بیرته ری پرچیز کوي څه کوي زمونږ څخه بیرته دا ګورنمنټ اخلي نو چې بیرته اخلي مونږ ته به څومره افغانۍ راکوي مونږ ته به سل افغانۍ راکوي نو که دې کې تاسو وګورئ مونږ اغستی په 90 او خرڅ هم بیرته په څوکو په سل کو په ګورنمنټ باندې په فیس ویلیو بیرته ورکړ نو دغه 10% چې کوم دی مونږ ته څه شی شو پرافیټ شو دې ته مونږ انټرسٹ ویلی شو په دې باندې مونږ ته انټرسٹ راکړو د دې میچورټی ډیوریشن چې کوم دی ما تاسو ته ویلی دا لیس یا شارټ ټرم ڈیٹ انسٹرومنٹ دی شارټ ٹرم ڈیٹ انسٹرومنٹ څه معنی ده مین لیس دین 1 ایئر د یو ورځ نه کم نو د دې ډیوریشن یا میچورټی ډیوریشن 364 ډیز دی بل زه تاسو ته ووایم دا فیز وایز چې کوم دی ورکول کیږي مثلا یو ٹریژری بل دی د یو نوي ورځ دپاره 91 ډیز دپاره مونږ اخلو بل دی مونږ 182 ډیز دپاره 132 ورځو دپاره مونږ اخلو بل ٹریژری بل دی چې د هغې میچورټی ډیوریشن څونه دی 364 ورځې دی رائټ نو دې ته مونږ څه شی ویلی شو نیئر منی ورته ویلی شو نیئر منی از دا ایگزامپل آف سوری ٹریژری بل از دا ایگزامپل آف نیئر منی رائٹ نیئر واٹ از نیئر منی نیئر منی دیٹ ایسٹس ایزیلی کوئکلی ٹرانسفر ان ٹو منی وداؤٹ لوزنگ لوز اٹ ویلیو خپل ویلیو لوز نہ کی او ایزیلی او کوئکلی ٹرانسفر شی منی تا دے تم مونږ څه ویلې شو نیئر منی ویلې شو گورنمنٹ سیکورٹی دے ٹریژری بل تم مونږ گورنمنٹ سیکورٹی ہم ویلې شو رائٹ دے تم مونږ څه ویلې شو گورنمنٹ سیکورٹی ہم ویلې شو انادر ایگزامپل اف ٹریژری بل دیٹ از سیونگ بانڈ رائٹ سیونگ بانڈ دا ہم یو څه شه دا نیئر منی دا نو اوس مونږ څه شی ویلې منی ڈیفینیشن یو مونږ منی ڈیفینیشن ویلې او بل مونږ څه شی ویلې نیئر منی پدې ریکارڈ کې مونږ ویلې اوس منی چې څه ویلې شي منی په اقتصاد کې زبدا ته وای منی از ا سیٹ اف ایسٹس رائٹ مخ کے سلائڈ کے شتا تیر سلائڈ کے شتا منی سے شہر منی از اے سیٹ آف ایسٹس نو سیٹ آف ایسٹ چشتا ویلے شی سیٹ دا شتمنیو نو منی سیٹ آف ایسٹ پیسے پا اقتصاد کی دا شتمنیو سیٹ دے رائٹ دسے بے مانگ دات مانا کلو چے خالق یہ پری چکڑی پا منظم ڈول دا نور و خلقو سخدتو کو او خدماتو پیرلو لپارا کاروی نو دې ته مونږ څه ویلی شو منی ویلی شو منی هغه سیټ آف ایسټ دی سیټ د شتمنیو دی چې خلک د نورو خلکو څخه په دې باندې څه اخلي اجناس او خدمات پلوري دې ته مونږ منی ویلی شو او نیئر منی نیئر منی خو ډیفینیشن دا دی اگزامپل ما درکو او ٹریژری بل مې هم څه کړ ډیفاین کړ تاسو ته دینه بعد مونږ سره دی وټ از منی وټ از منی سو منی از دی کریشن آف ہیومن مائنڈ دا کریشن یا منی چې کوم دی از دا کریشن آف ہیومن مائنڈ دا انسان جوړی کړی دی دا انسانانو جوړی کړی دی دا نه الله رب الجلال چې کوم دی جوړی کړی دی مطلب الله تعالی جوړی کړی نه دی دا انسان محنت کړی دا جوړی کړی دی هغه منابو څخه چې کوم الله رب الجلال انسانانو ته ورکړی دی یا اٹ از دا سمبالک ریپرزنٹیشن آف دی ویلیو آف گوڈز اینڈ سروسز دا یو سمبل دی چې دا د اجناسو خدمات ویلیو مونږ ته څه کوي پیش کوي یا پریزنٹ کوي یا مونږ ته اٹ کین بی ڈیفائن ایز اے ڈیوائس اٹ کین بی وٹ اے ڈیوائس نو دا یو څه شی دی یو ڈیوائس دی وچ جنرلی ایکسیپٹیبل په عامه توګه قابل قبول دی خلک قبل په عامه توګه خلک قبل مطلب هر نفر نر ښځه اسټوډنټ هر یو کس چې کوم دی دا منی ایکسپټ کوي ایکټ ایز اے میڈیم آف ایکسچینج او عمل او کردار ادا کوي ایز اے میڈیم آف ایکسچینج تبادلې یو وسیله د تبادلې کېدلی شي څه شی کېدلی یو وسیله د تبادلې کېدلی شي نو میڈیم آف ایکسچینج چې ویلی شي مونږ د پیسو
یا د منی په ذریعہ باندې تبادله کولای شو په منی چې موږ ورکړو بل شی ته نه حاصلولی شو هر یو شی که موږ وغواړو نو د منی په ذریعہ باندې موږ څه کولای شو حاصلولی شو اینڈ میجر آف ویلیو دا موږ ته ویلیو چې کوم دی څه کوي میئر کوي یا میجر کوي څه رقم د میجر کوي اوس تاسو په دې باندې پوهیږئ چې یو نفر یو جنس وګوري یو پروډکټ وګوري نو آٹومیٹیکلی هغه ته ذهن کې درج دا دومره ارزښت لري نو ارزښت د اجناسو خدماتو موږ ته میل منی څه کړله دا میجر کړل دا موږ ته معلومه کړله اینڈ ایز اے سٹور آف ویلیو او ویلیو څه کړي سٹور کوي نو موږ بلته ډیفینیشن کې ویلې چې منی از اے ڈیوائس وچ از جنرلی ایکسیپٹیبل په عامه توګه قابل قبول دي خلک قبلې ایکٹ ایز اے میڈیم آف ایکسچینج د تبادلې آثارو یو عملی یو عمل پیل کوي اینڈ میجر آف ویلیو ویلیو موږ ته معلومه وي ارزښت د اجناسو خدماتو موږ ته په ډاګه کوي اینڈ سٹور آف ویلیو او د ارزښت د اجناسو خدماتو څه کوي ذخیره کوي دې ته موږ منی ویلی شو اوس راشي دلته پروفیسر سیمیولسن ڈیفینیشن دلته کړی د منی چې ورټ از منی سو دیٹ دس از دی تھرڈ ڈیفینیشن آف منی رائٹ منی از اینی مٹیریلس منی از اینی مٹیریل وٹ ڈز اٹ مین سیمیولسن سیمیولسن چې کوم دی دلته څه معنی ورکوي منی از اینی مٹیریل اینی مٹیریل معنی دا ده چې هر یو مٹیریل کېدای شي مثلا کاغذی مثلا پلاسٹک مثلا میٹلس دا ټول موږ په څه کې شمارو دینه منی دې ته موږ منی ویلی شو صرف داسې نه شو ویلی چې د کاغذ څخه جوړې ته موږ منی ویلی شو یا د میټر څخه جوړ دې ته موږ څه ویلی شو منی ویلی شو یا چې کوم دی موږ منی چیز ته ویلی شو ګوره منی که تاسو په فسٹ لیکچر کې وګورئ آئی کې ما تاسو ته ویلي چې منی موږ کموڈیٹی منی درلودله که یاد جینس دا موږ منی درلودله رائٹ اوس دلته دا وایي منی از اینی مٹیریلس هر څه کېدلی شي which is commonly acceptable che pa amatoga qabil de qabuli and generally used aw pa amatoga istifada ki gi as a medium of exchange for all types of transaction pa tamam transaction da para che kam de chuki gi da medium of exchange pa toga istifada ki gi de ta manga money velesh no money chis ta wai samuelson wai samuelson wai wai che money is اینی مٹیریل منی چې کوم دی هر څه شی کېدلی شي یا هر شی نه جوړې کېدلی شي وچ از کامنلی چې په عامه توګه قابل قبول شي او جنرلی میډیم استفاده شي او میډیم آف ایکسچینج فار آل ټایپس آف ٹرانزیکشن د ټولو ٹرانزیکشن دپاره استفاده کړی شي یا استعمال کړی شي دې ته موږ منی ویلی شو اوس دس آل کائنڈز آف کرنسی اوس که تاسو نه څوک پوښتنه وکړي چې دا کرنسی دا څه شی ده دا منی ده رائټ کرنسی از دی کمپوننٹ آف منی یاد ساتئ تاسو نه خلق پوښتنه کوي چې واٹ از دا ڈفرنٹ بٹوین منی اینڈ کرنسی نو یو کین آنسر لائک دس ون منی یا کرنسی از دا کمپوننٹ آف منی ګورې دلته منی چې کوم دی سو کمپوننٹس لري کرنسی نوٹس نو کرنسی نوٹس چې کوم دی دا څه شی دی دا یو جز دی د منی دویم ورپسې پلس کوئنس سکی دا هم یو جز دی د منی پلس کریډٹ منی کریڈٹ منی مانی خو پوئی کان تاسو ڈیبٹ کارڈ سمارٹ کارڈ دا ٹول کارڈ ہوندا چې کوم موږ استفاده کوو یا ته موږ کریڈٹ منی وایو نو منی دا کرنسی جمع کوئنس سکے جمع کریڈٹ منی دا ٹول چې جمع کړی نو ته موږ څه ویلی شو منی ویلی شو خلا تاسو نه پوښتنه کوي دغه پوښتنې ته باید تاسو جواب ولرئ باید شما جواب داشته باشین منی او کرنسی چی فرق دوره کرنسی کې استن یا جز چی است منی است کوئنس جوزی منی یس کریڈ منی جوزی منی یس رائٹ نو منی از اے براڈ سینس سو آفٹر دس ڈیئرس وی ہیو ٹو اسٹڈی دا تھری فنکشنس دی از اے لاٹ آف فنکشنز آف منی ڈیئرس اف اینی ون آسک فرام یو دا فنکشنز آف منی سو دی از مور مور فنکشنز آف منی سو یو کین سرچ سو ڈیفینیٹلی اٹ ول بی ویری ایزی ٹو انڈرسٹینڈ تاسو دپاره بډیر آسان اسی چو چې تاسو دا سرچ کړئ او معلوم کړئ دلته ما تاسو ته درې فنکشنز در کړی دي منی از اے میډیم آف ایکسچینج اولنی فنکشن میډیم آف ایکسچینج چې ته ویلی شي ذریعه د تبادلې ده رایټ نو موږ بلته لیکو د تبادلې وسیله یا وسیلې یا وسیله تبادله موږ دلته ویلی شي میډیم آف ایکسچینج یو وسیله د تبادلې ده
وسیله ته بدلې چې د پدیس د دې د منی په ذریعہ باندې مونږه تک تبدیلولې شو جنس تبدیلولې شو پیسې په جنس تبدیلولې شو نو مونږ دې باندې څه کولې شو ایکسچینج کولې شو نو اني ثینګ دیٹ از ریډیلی ایکسپټیبل ایز ا منی ایز ا پیمنٹ ګورې دلته مونږ ته لیکلې دي هر هغه څه چې د چې تائیدی پتوگا دا منلو ورڈ دی دیتا منگا دا سی ویلیش یونٹ آف اکاؤنٹ رائٹ دا تھرڈ ون یا دا سیکنڈ ون فنکشن آف منی چی گم دیتا چھے دے صرف ایز اے یونٹ آف اکاؤنٹ صرف ایز اے یونٹ آف اکاؤنٹ یونٹ آف اکاؤنٹ مانا دا دے چی یو کین وی کین کاؤنٹ مثلا ون ٹو تھری فور فائیو سکس سیون ہنڈریڈ تھاؤزنڈ ٹین تھاؤزنڈ فائیو تھاؤزنڈ 10,000, 1 lakh, 5 lakh, right? So we can count like this one. If there is no money, so we cannot count, right? So manga count ka wale shuna unit of account. The unit of account functions mangta ra kai. Serve as a unit of account. Hidmat da serve the unit of account war kai. Help us compare the relative value of goods. Cha manga cha ka wale su? منګه د دې یو ریلیټیو ویلیو معلومولای شو چې دا غا د 5000 دی دا غا د 10000 دی دا د 2000 دی دا د 1000 دی رائټ سو وی کین کاونټ د ویلیو اف اني ګودز اند سرچ ان د ټرم اف منی اف دیر از نو منی سو وی کین ناټ کاونټ د ویلیو رائټ سو دس از د سیکنډ ون فنکشنز اف منی د سٹور اف ویلیو چې ته ویلې شي ا وے ټو کیپ سم اف اور ویلث ان ا ریډیلی سپینډیبل فارم دی from future debt, from future needs, right? So store of value, money can store the value of any goods and services. Suppose taas to example dar kam us mung sar wheat di ganam di gandam as da mung nu store ka wale for the 5 years, because after 5 years it value loss. Okay, at such a kai khpala value loss kai خپل ویلیو ختمی زکه خاور کیږي چنجي وخی بل سکیږي دا خپل ویلیو نه سٹور کوي فار دا لانګ ټرم رائټ شارټ ټرم دا پاره سٹور کوي دا لانګ ټرم دا پاره نه سٹور کوي او منی چې کوم دی دا 5 ایئر دا پاره 10 ایئر دا پاره 50 ایئر دا پاره وی کین سٹور نو منی چې کوم دی خپل ویلیو سٹور کوي د دې نه بعد موږ سرچ شه دی ډیرز ټو ټایپس اف منی ان شاء الله موږ ټایپس اف منی دیکھے وائی نو دا نن روز منگا ویلی نن روز پر سیکنڈ ڈیفینیشن امروز دا چپتر دو میں منی اینڈ بینکنگ چی خان دی ما منی ڈیفینیشن رائٹ اول کے استن چیز میننگ آف منی کر دیم میننگ آف منی شما باید نوشتا کنین میننگ آف منی منی میننگ آف منی چی اس سیٹ آف ایسٹس اس سیٹ آف ایسٹس مین په پښتو کې به زه ووایم د شتمنیو یو سیټ دی د څه شی دی د شتمنیو یو سیټ دی چې خلک پرې څه کړی په خلک په منظم ډول د نورو خلکو څخه په توکي او خدمتونه پلوري دې دپاره موږ څه شی ویلی شو منی میننګ موږ ویلی شو بیا آفټر دیس ڈیفینیشن آف منی یو تاسو ته ما ڈیفینیشن دو ڈیفینیشن وکړه یو ڈیفینیشن کامن ڈیفینیشن یو چې کوم دی سیمیولسن ڈیفینیشن سیمیولسن ڈیفینیشن کې وایي منی از اینی تھنگ رائٹ نو د منی ڈیفینیشن نه وړاندې ما تاسو ته نیئر منی وښود نیئر منی چې ته ویلی شي من نیئر منی هغه څه ته ویلی شي هغه ایسیټس ته ویلی شي چې هغه موږ ایزیلی کوئکلی ٹرانسفر کړو وداؤٹ لوزنگ ایٹ ویلیو into money هغه سیز اونمی تمام چیزا اونمی تمام ایسیٹس یا سیٹ آف ایسیٹ کہ بہ آسانی بہ زودی انتقال میشا بہ پول کے ارزخت خود چی نہ کنا ضائع نہ کنا ارے موچی میگے نیئر منی میگے ما پر شما مثال دادا بودم مثلا ٹریجری بل گورنمنٹ سیکیورٹی سیونگ بانڈ رائٹ دین ٹریجری بل نہ ایک دیگا نام میگا ٹی بل اور میگا نو ٹی بل چی اس ٹی بل از دا شارٹ ٹائم ڈیٹ انسٹرومنٹ شارٹ ٹائم ڈیٹ انسٹرومنٹ مانا نمیز تھا کہ برے کام است یک سال استفاده میشه یک آلای قرض است که مدت کم از یک سال داره د یو کال څخه کم مدت قرض ده یو انسترومنت ده
دا پر ڈسپس دا چمنګه اخلو نو پر ڈسکاؤنٹ ویلیو باندې اخلو پر ڈسکاؤنٹ باندې اخلو پچالو پر ڈسکاؤنٹ باندې اخلو ڈسکاؤنٹ معنی دا دے چې دا غي ویلیو 100 افغانۍ دا فیس ویلیو 100 افغانۍ دا او دا مونږ په 90 افغانۍ باندې اخلو چې کله د دې میچورټی ډیوریشن پوره شي بیرته په فیس ویلیو باندې ورکاو مطلب ایگزامپل دسې دے چې دا دی فیس ویلیو 100 دا او مونږ په ڈسکاؤنٹ ویلیو باندې سولډ کړ نو په ڈسکاؤنٹ ویلیو مطلب په 90 باندې مو واغستا به تم چې خرڅو نو په سل باندې مو خرڅ کړ رائټ په 100 باندې مونږ خرڅ کړ دې ته مونږ چې وی ٹریجری بل ورته ویلې شي او ٹریجری بل چې کوم دی د دې میچورټی ډیوریشن یاد ساتي 364 ډیز دی د دې نه کم نه د دې نه زیات اول چې کوم دی یو ٹریجری بل د 91 ډیز د لپاره ایشو کیږي د سنټرل ګورنمنٹ د طرف نه یا د بانک مرکزی له طرف د طرف نه دریم چې کوم دی د دې میچورټی ډیوریشن د دې 182 ډیز دی او دریم چې کوم دی ٹریجری بل د دې ډیوریشن یا میچورټی ډیوریشن 364 ډیز دی دا سنټرل ګورنمنٹ ایشو کوي د قرض اغستلو په وخت کې منی ډیفینیشن سیمولټن ډیفینیشن ما تاسو ته وکړو او د سیمولټن ډیفینیشن نه بعد تری فنکشنز آف منی ما تاسو ته ویل ما تاسو ته دم ویل چې منی چې کوم دی ډېر فنکشنز لري او ما تاسو ته درې ډیف فنکشنز ویلي منی هیز تری فنکشن ان یور چیپټر رائټ ان یور سلائیډ ان یور دس نوٹس رائټ میډیم آف ایکسچینج وی کین ایکسچینج اینی تھنگ آن منی دس نیکسٹ ون یونٹ آف اکاؤنٹ وی کین اکاؤنٹ دا ویلیو آف اینی تھنگس ان دا ٹرم آف منی اینڈ اسٹور آف ویلیو سو وی کین کیپ and we can store the value of goods and services in the term of money. So that was the second chapter. Thank you so much. Have a good time.